الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم فيها في الأرض مستقر ومتاع إلى حين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت آدم علیہ السلام دے قصہ دے متعلق آپ احباب سماعت فرما رہے ہو. گزشتہ جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ اللہ کریم نے فرمایا کہ آدم علیہ السلام تو سی جنت دے اندر قیام فرماؤ. رب تعالیٰ نے فرمایا کہ وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةِ. ایسا فرمایا کہ آدم علیہ السلام اپنی زوجہ نو لے کے اپنی بیوی نو لے کے جنت دے اندر قیام کرو. رب تعالیٰ نے فرمایا کہ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا. جنت چو جو تہاڈا دل کرے کھاؤ پیو وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةِ. مگر اس شجر اس درخت قریب نہیں جانا. وَلَا تَقْرَبَا
هذه الشجرہ اس درخت دے قریب نہ جایا جے فتکون من الظالمین ورنہ تسا ظالمین وچ ہو جاؤ گے. شجر ممنوع قرار دے دیتا گیا ایک درخت نو کہ اس درخت دے قریب نہیں جانا. باقی جو دل کرے تسی کھاؤ پیو. انسان دی فطرت دیکھے نو جنی چیز تو منع کیتا جاوے او دے ول ضرور جاندا ہے. یہ انسانی فطرت ہے کہ جس چیز تو منع کیتا جاوے یہ دی اس چیز وال رغبت زیادہ ہوندی ہے. انسان نو تجسس ہوندا ہے کہ میں نو اس چیز تو کیوں منع کیتا گیا. رب تعالیٰ نے فرمایا وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ اس درخت اس پھل دے قریب نہیں جانا. کیوں منع فرمایا جو ساری جنت دا ہر پھل کھا سکتے ہیں او پھل کیوں نہیں کھا سکتے؟ ممانت دی وجہ کی ہے کیوں منع کیتا گیا؟ اصل قدرت نو پتہ سی کہ آدم علیہ السلام نو اساں زمین تے بھیج دینا. زمین تے بھیج کے نسل انسانی نو اساں کچھ نیکیاں دا حکم دینا ہے تے کچھ گناہاں تو بچن دا ارشاد فرمانا ہے. جنت وچ رکھ کے آدم علیہ السلام نو دسیا جا رہا ہے کہ منع ہو جاؤ جڑی چیز تو کیتا جاوے منع ہو جاؤ. اگر نیکی دا حکم دیتا جا رہے تو گناہاں تو منع کیتا جا رہے. جنت وچ شجر ممنوع تو منع کر کے دسیا کہ انسان تینوں عادت ہو جائے کہ جڑی چیز تو اللہ منع کرے او دے ول توجہ نہیں کرنی اس گناہ ول نہیں جانا. آدم اور نسل آدم نو اللہ کریم نے عادت بناون واسطے فرمایا کہ وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ اس شجر دے اس درخت دے قریب نہیں جانا. آدم علیہ السلام جنت وچ قیام پذیر ہیں. تقریباً 500 سال حضرت آدم علیہ السلام جنت وچ رہے. اما حوا علیہ السلام کس طرح پیدا ہوئیاں پچھلے جمعۃ المبارک نو آپ نے سماعت فرمایا. گرامی قدر حضرات کتاباں دے اندر لکھیا ہے کہ ہر انسان نو جنت دے اندر او دے اپنے اصلی نام نال پکاریا جائے گا. مگر قیامت تو بعد بھی آدم علیہ السلام نو جنت وچ ابو محمد کہہ کے پکاریا جائے گا. محمد دے باپ. یہ آدم علیہ السلام نو قیامت دے دن بھی کنیت عطا کی جائے گی. آدم علیہ السلام دا لقب بھی آپ دی کنیت ہی ابو محمد. آدم علیہ السلام ہن جنت دے اندر قیام پذیر نے. جنت گل و گلزار بہاراں پھل حور و غلمان کے فرشتے آپ دی خدمت وچ ڈٹ گئے. اللہ دے نبی آدم علیہ السلام ہن جنت دی سیر فرما رہے. رب تعالیٰ نے ارشاد فرمایا ارضها السماوات والارض. او جنت جدی لمبائی زمین تے آسمان دے برابر ہے بلکہ اس تو بھی زیادہ ہے. اللہ نے سمجھاون واسطے فرمایا کہ زمین تے آسمان دے برابر جنت دی لمبائی ہے. آدم علیہ السلام ہن جنت دی سیر کر دینے. حور و غلمان ویکھے. گرامی قدر حضرات جنت دی حور دا اتنا حسن ہے کہ اگر ایک جنت دی حور اپنی انگلی زمین تے ظاہر کر دے بے آسمان تو چاند تے سورج دی روشنی ماد پہ جائے. اور ارشاد فرمایا گیا کہ جنت دی ایک چھڑی جتنی جگہ ایک درے جتنی جگہ زمین تے آسمان نالو زیادہ بہتر ہے. نبی کریم علیہ السلام دے غلامو جنت دے اندر ایک حور جدا نام لائبہ. او دے بارے ارشاد فرمایا گیا کہ جنتیاں ہوراں بھی او دے حسن تے ناز کر دیاں نے. اگر او اپنا تھوک سمندر دے وچ ڈال دے وے تے ساری دنیا دے سمندر مٹھے ہو جاون. اللہ کریم نے حور نو اتنا حسن عطا کیتا جدا نام لائبہ. اور میں صوفیاء دی کتاب وچ پڑھیا کہ اگر کوئی اس حور نو دیکھ لوے اگر تے اللہ کریم نے جنتیاں دی زندگی نو دائمی نہ رکھیا ہوندا کہ جنت وچ موت نہیں جنتی ہمیشہ زندہ رہے گا. اگر رب نے زندگی ہمیشگی واسطے نہ رکھی ہوندی تو اس حور دا حسن ویکھ کے جنتی سارے مر جاندے. اور اس حور دے سینے تے لکھیا ہے
کہ میرے ورگی حور اگر چاہنا ہے تو انسان پھر ایک کوئی کم کر اپنے رب دی فرما برداری کری، اپنے رب دی فرما برداری کری۔ ہر جنتی نو جنت دے اندر 72 بیویاں دیتیاں جاون گیاں، جنہاں چو 70 ہوراں اور 2 عورتاں جسمانی حالت دنیاوی عورتاں عطا کیتیاں جاون گیاں۔ جنت دی اس واسطے اللہ کریم نے بار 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 جنت دا ذکر فرمایا کہ کوئی تے جنت دے لالچ وچ آ جائے تے کوئی دوزخ دے خوف تو ڈر کے آ جائے۔ اس واسطے فرمایا گیا کہ دوڑو اللہ دی جنت وال، دوڑو اللہ دی مغفرت وال، وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرماتا دوڑو جنت وال، دوڑو میری مغفرت وال۔ وہ جنت دی لمبائی زمین تے آسمان دے برابر، اعدت للمتقین، جنہوں متقین واسطے سجایا گیا ہے۔ القریب انشاءاللہ اس دیتے جنت دے متعلق مزید گفتگو کریں گے۔ آدم علیہ السلام جنت دے اندر حکم ہو گیا کہ شجرے ممنوعہ دے قریب نہیں جانا۔ ہن شیطان آدم علیہ السلام نو سجدہ نہ کرن دی وجہ تو مردود بارگاہ الہی ہو گیا۔ ہن شیطان نو خیال ہے بھی کہ جی میں جنت نہیں جا سکتا تے آدم جنت وچ کیوں جاوے؟ ارادہ ہے بھی کہ میں آدم علیہ السلام نو تے حوا نو جنت چوں نکال دیواں۔ شیطان چونکہ ازلی دشمن انسان دا، ہنے ہیلے تے بہانے تلاش کر رہے ہیں کہ کیڑا طریقہ ہوئے میں آدم علیہ السلام تے حوا نو جنت چوں نکال دیواں۔ ارادہ ہے بھی کہ جنت چوں نکالا انہاں دا مرتبہ کم ہو جائے، انہاں دی عزت کم ہو جائے۔ نوجوانوں، اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام کو لو عہد لیا سی کہ تساں اس شجر ممنوعہ دے قریب نہیں جانا۔ فرشتیاں نے دے تے گواہ بنا لیا کہ آدم نے اللہ نال عہد تے وعدہ کر لیا کہ میں اس شجر تے درخت دے قریب نہیں جاواں گا۔ وہ درخت کیڑا ہے؟ پھل کیڑا ہے؟ علماء نے دے مطابق 3 روایات دے تحت نقل فرمائیاں کہ یا تے او گندم دا دانا سی، اور گندم اس طرح دی نہیں سی جس طرح دی دنیا تے سی گندم کھا رہے ہیں۔ وہ گندم بہت بڑا سی پھل، تربوز دی طرح، اور مکھن نالو بھی زیادہ نرم تے شہد نالو زیادہ مٹھا تے دودھ نالو زیادہ لذیذ ہے۔ بعد نے لکھیا کہ وہ گندم دا دانا سی، بعد نے لکھیا کہ انگور سی، اور بعد نے فرمایا کہ انجیر سی۔ یہ 3 پھلاں دے متعلق علماء نے فرمایا کہ انہاں 3 پھلاں چوں ایک سی، بعد نے فرمایا کہ تینوں پھل سن جنہاں تو منع کیتا گیا، انہاں دے قریب نہیں جانا۔ اللہ تبارک و تعالی نے حضرت آدم علیہ السلام نے جنت چ بھیج دیتا تے شیطان ہن نکالنا چاہ رہے ہیں۔ شیطان ہولے ہولے 7ویں آسمان تک پہنچ گیا، کیونکہ یہ کل اسم اعظم سی، اور بعد نے لکھا کہ چونکہ پرانی واقفیہ سے کسی نہ کسی طریقے جنت دے دروازے تک پہنچ گیا، جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ یہ جنت دے باہر تقریباً 300 سال تک بیٹھا رہا کہ کیڑا طریقہ ہوئے آدم علیہ السلام نے جنت دے دروازے دے قریب بلاواں۔ ادھر آدم علیہ السلام دی خدمت واسطے اللہ نے سپ نو اور مور نو مقرر کیتا۔ مور اور سپ اللہ دے نبی حضرت آدم تے حضرت حوا دی خدمت کر رہے نے۔ سپ اس ویلے اس حالت نہیں سی جس طرح ہون دنیا دی حالت چ۔ مفسرین فرماتے ہیں کہ ایک اونٹ دی طرح سی، بہت بڑا جانور سی۔ سپ اور مور جنت حسین ترین جانور سن۔ انہاں نو آدم علیہ السلام دا دل بہلان واسطے آدم علیہ السلام دی خدمت واسطے مقرر کر دیتا گیا۔ شیطان نے ایک دن مور نو دیکھ لیا تے مور نو کہنے لگا میں پرانا تیرا یار ہاں، ہوئے نا تے میں نو کس طرح یا تے جنت چلے جا تے یا آدم نو جنت دے دروازے تک لے کے آ، میں بہکا دے۔ مور نو کہنے لگا کہ تو تے بڑا ہی سونا جانور ہے، جھوٹیاں تعریفاں کر رہے ہیں۔ شیطان نے مور نو اتنا بھڑکا دیتا او دی تعریف کر کر کے کہ مور کہنے لگا کہ ہاں جو تو آکھے گے میں اوہی کراں گا۔ کہنے لگا کسی طریقے آدم علیہ السلام نو یا تے باہر لے جا تے یا منو اندر لے جا۔ مور کہنے لگا کہ میں کوئی طریقہ ڈھونڈنا۔
مور ناچ اپنا دکھاندہ کھاندہ نا حضرت آدم تے حضرت حوا نو ہولے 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 جنت دے دروازے وال ٹردا رہے. آدم علیہ السلام تے اما حوا علیہ السلام ادھا ناچ ویکھ دے ہولے ہولے دے پیچھے پیچھے ٹردے آ رہے. ہن سپ دی مور دی یاری ہے. مور نے سپ نہ گل کی تھی کہ کسی طریقے شیطان نو جنت دے اندر لے آنا ہے. تے آدم علیہ السلام نو یا تے دروازے کو لے جائیے یا شیطان نو اندر لے جائیے. سپ مور دے قریب آیا. مور شیطان نو سپ نو شیطان دے قریب لے کے آیا. شیطان سپ نو کہنے لگا کہ میری تیری بڑی پرانی یاری ہے, کسی طریقے میں جنت چ لے جاتے. سپ کہنے لگا کہ میں لے کے جاواں, رضوان پہ ویکھ دے جنت دا داروغہ فرشتہ ایک غلمان دے ہوندیاں تے رضوان دے ہوندیاں میں تینوں جنت چ کیویں لے جاواں. شیطان کہنے لگا طریقہ تینوں میں دسنا, اپنا منہ کھول میں تیرے منہ چ داخل ہو جانا, مینوں جنت چ لے جا. سپ نے اپنا منہ کھولیا, شیطان ادھے منہ چ داخل ہو گیا. سپ ہن شیطان لے کے جنت دے گیٹ دے اندر داخل ہو گیا. ادھر مور حضرت آدم تے حضرت حوا نو اپنا ڈانس اپنا ناچ دکھاندا کھاندا ہولے ہولے جنت دے دروازے وال لے کے آ رہے. یہ کہنے لگا کہ میں جدو آدم علیہ السلام آون تے شیطان سپ نو کہنے لگا کہ اپنے پیٹ چوں مینوں باہر نکال دے. آدم علیہ السلام جدو سپ دے قریب آئے نا تے سپ نے شیطان نو اپنے منہ چوں باہر اگل دیتا. شیطان دی اس ویلے صورت بدل چکی, ایڈا حسین ہوندا سی پہلے, مگر ہن او دا حال اے ہو گیا کہ جدو مردود بارگاہ الہی ہویا اور اللہ نے فرمایا کہ لعنت اللہ تیرے تے اللہ دی لعنت ہو گئی. ایسی لعنت دے تے برس گئی کہ ایدہ جسم خنزیر دی طرح بن گیا اور ایدہ چہرہ بندر دی طرح ہو گیا. آدم علیہ السلام انہوں ویکھ کے تے حیران ہو گئے کہ اے جنت چ کتھوں آ گیا, انہوں تے جنت امن تو منع کیتا گیا. آدم علیہ السلام فرماما لگے تو کدھر آئے. آدم علیہ السلام نے کہنے لگا کہ میں تہاڈے کولوں نہ معافی منگن آیا, اللہ نے تے مینوں تہاڈی وجہ تو مردود بارگاہ الہی کر دیتا ہے. میرا دل کردا ہن میں تہاڈے نال صلح کر لواں, میں تانوں سجدہ نہیں کیتا, مگر میں من گیا کہ تہاڈا اللہ دی بارگاہ چ مرتبہ بڑا بلند ہے. ازلی دشمن ہے نا, ازلی دشمن شیطان حضرت آدم علیہ السلام نو بہکا رہے. شیطان آدم علیہ السلام نو کہنے لگا میں تواڈے کولوں معافی لینا آیا, ہن میں چاہنا میری تے تواڈی یاری لگ جائے. اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. شیطان دے آنکھیں نہ لگیا لا تتبعوا ایدی اطاعت نہ کرے آجے, ایدی فرما برداری ایدی گل نہ منے آجے. انہو لکم عدو مبین, اللہ نے فرما تو آڈا کھلا دشمن جے, کھلا دشمن جے تو آڈا. ہونا اللہ نے دس دیتا سی کہ آدم ہے تیرا دشمن ہے, ایدے کل ذرا ہوشیار رہا جے. ہن شیطان آدم علیہ السلام نو بہکا رہے. آدم علیہ السلام نو کہنے لگا میں یاری لانا چاہنا ہوں, میں تو آڈے کلو معافی مانگ کے توبہ کرنا چاہنا ہوں. کہنے لگا آدم تیرا اللہ دی بارگاہ چ مقام بڑا بلند ہے. نوجوان آدم علیہ السلام فرمان لگے کی کرنا چاہنا ہے. کہنے لگا آدم علیہ السلام آج تے تسی دنیا تے لالو بہار دیکھ رہے ہو, ایدے گلو گلزار دیکھ رہے ہو, ایدے پھلاندان تے ایدے پھلاں دا چہچہانا تے لہلانا ویکھ رہے ہو, ایدے پرندیاں دا چہچہانا ویکھ رہے ہو. پر کہنے لگا آدم مینوں بڑا غم لگ گیا ہے. آدم نے فرمایا کیویں دا غم لگ گیا ہے. کہنے لگا مینوں غم ہے ایک دن تانوں موت آ جائے گی, اس موت دے بعد ساریاں لذتاں ختم ہو جان گیاں, نہ تسی جنت ویکھ سکو گے, نہ جنتیاں نہ نعمتاں نوں ویکھ سکو گے. آدم علیہ السلام بڑے حیران ہوئے, حیران ہو کے فرمان لگے موت کی ہے. شیطان ایڈا دغاباز ہے, ایک جانور دی طرح پھڑکدا ہے, کہ جانور نو ذبح کر دیتا دائے تے جانور پھڑکدا ہے. عجیب جی حالت شیطان نے بنا لئی, اج پھڑکدا ہے
جی میں مرن لگیا انسان پھڑکدا ہے آدم علیہ السلام تے حوا بھی ڈر گئے آدم فرمان لگے ایک ہی ہے کہن لگے تھی موت بڑی تکلیف دے ہوندی ہے میں سوچنا تو انہوں موت آ جائے گی انہاں فرشتیاں نو موت نہیں ہونی انہاں ہمیشہ ہی جنت چ رہنا ہے تسا موت دے بعد جنت چ نکل جانا ہے آدم علیہ السلام فرمان لگے دس مینوں کی کرنا پوے گا کہ مینوں بھی موت نہ آوے میں بھی فرشتیاں دی طرح بن جاواں آدم نو یہ خیال ہی نہ آیا کہ میں تے فرشتیاں تو بھی افضل ہاں فرشتیاں نو میرے کولوں مینوں فرشتیاں نو سجدہ کرایا جا رہا ہے میں موجود ملائکہ ہاں آدم نو یہ خیال ہی نہ آیا کہ میں فرشتیاں تو بھی افضل ہاں کہن لگا آدم جے فرشتیاں دی طرح بننا چاہنے او درخت جو پھل کھا لے جڑے پھل تو اللہ نے منع کیتا ہے پھر تینوں موت بھی نہیں آوے گی ہمیشہ جنت چ رہے گا فرشتیاں دی طرح بن جائے گا آدم علیہ السلام نے فرمایا توبہ توبہ میں کیوں پھل کھا لواں میرے اللہ نے منع کر دیتا ہے پر ہن شیطان نے بہکا دیتا ہے آدم دا خیال ہے تھوڑا جہا کھا لواں پر اللہ دی او گل یاد آندی ہے کہ درخت دے قریب نہ جایا جے پر دل بھی کردا تھوڑا جہا کھا لواں حضرت آدم علیہ السلام دے اندر انہوں کھاواں دی تمنا بھی پیدا ہو گئی شیطان نے ویکھے آدم تے آنکھیں نہیں لگدے ایک دن حضرت حوا علیہ السلام جنت دی سیر پیاں کردیاں نے تے شیطان قریب آ کے کہن لگا آدم نے تے میری گل نہیں بنی کہن لگا حوا جے کدیو کھا لویں حضرت حوا نے بھی فرمایا وے شیطان لائنا میں کہ میں اللہ دی نافرمانی کر لواں انہیں قسم کھا لئی کہن لگا وقاسمہما انی لکما لمن الناصحین وقاسمہما جدی توجہ بولے سبحان اللہ آج بارش بڑی ہے شدید قسم دی اتنے شدید موسم میں تسی پھر بھی دور و نزدیک تو تشریف لکے آئے ہو اللہ رب العزت حضور دے جوڑے پاکن دا صدقہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گو کہ افراد اج پہلے نالو کم نے بارش دی وجہ تو مگر میرا ذوق ہوئی ہے میں انشاءاللہ کوشش کرنی ہے کہ آج اس واقعے نو میں تھوڑا ادھے اخیر وال تھوڑا جا لے چلا ہوں میں جلدی جلدی واقعہ ٹور لما ورنہ الحمدللہ اتھے واقعہ نو کھڑا کر کے کئی جمعے پڑھائے جا سکتے ہیں سائیوں تے جوڑے دی خیرات ہے گرامی قدر حوا علیہ السلام نو کہہ لگا وقاسمہما انی لکما لمن الناصحین قسم کھا لئی جھوٹیاں قسمہ کھا رہے کہنے لگا انی لکما لمن الناصحین میں تے تو انہوں نصیحت کرنا آیا میں تو انہوں ناصح ہوا میں تو اڈا بھلا چاہنا قسمہ کھا رہا جھوٹیاں پتہ لگا جھوٹیاں قسمہ کھان والا شیطان ہوندہ یہ بھی پتہ لگیا کہ قسم کھان والا ہر بندہ بھی سچا نہیں ہوندہ اور اکثر تو سا دیکھے کہ جڑا بندہ جھوٹا زیادہ ہوئے وہ قسمہ بھی بہت ہی کھان دے اس واسطے فرمایا گیا کہ جڑا زیادہ قسمہ کھاوے وہ دی غلط اعتبار نہ کرو شیطان نے قسم اٹھا لی کہنے لگا وقاسمہما انی لکما لمن الناصحین میں نے قسم ہے میں تو اڈا ناصح ہوں میں تو اڈا بھلا چاہنے والا ہوں اما حوا نے فرمایا چاہنا کی ہے کہنے لگا حل ادلک علی شجرت الخلد علی شجرت الخلد و ملک اللہ یبلا کہنے لگا میں تو انہوں درخت نہ دساں جنت دے اندر حل ادلک علی شجرت الخلد و ملک اللہ یبلا او درخت نہ دسا کہ جنہوں کھاواں تو بات انہوں ہمیشہ دی زندگی مل جائے اسے درخت دے قریب لائے آیا جڑا شجر ممنوع اسی کہنے لگا کھاؤ اما حوا فرما دیا میں نہیں کھانا انہیں اس طرح کر کے نا پھل توڑ کے تے اپنے منہ پہلے ڈال لیا کھا لیا کہنے لگا ویکھ لو میں نے کچھ نہیں ہویا میں نے
ہن اما ہوا عورت سن جلدی بہکاوے چاہ گیاں، اسے واسطے آدم نو نہیں پہلے بہکا سکیا، مرد نو نہیں، پہلے عورت نو بہکایا، عورت نو بہکایا۔ اما ہوا نے دیکھا کہ قسمہ پہ چک دے، آپ دیتے ذہن چ بھی نہیں سی نا کہ کوئی اللہ دی جھوٹی قسم بھی اٹھا سکتا، اتنے ذہن چ بھی نہیں سی، خیال ہی نہیں۔ یہ قسم کے اعتبار کر کے تے جدو انہیں کھادا تے دیکھا کہ انہوں ہویا کچھ نہیں۔ اما ہوا نے بھی تھوڑے جے پھل توڑ لے، بعد نے لکھیا کہ 5 پھل رکھے، آپ نے اپنے قریب ایک کھا لیا تے 4 آدم لی بچا کے رکھ لے۔ اما ہوا جدو ایک پھل کھا کے تے آدم علیہ السلام دے قریب آئیاں نا تے عرض کر دیا حضور تسی بھی کھاؤ۔ آپ نے پہلے تے ہوا نو ڈانٹیا، فرمایا کہ تینوں پتہ نہیں کہ اللہ نے منع کیتا ہے۔ اما ہوا عرض کر دیا نے حضور انہیں شیطان نے، انہیں لعین نے، ابلیس نے انہیں قسم چکی ہے، اللہ دی قسم چک دے تے بھالا کوئی اللہ دی قسم جھوٹی تے نہیں نہ چک سکتا، تے میرے سامنے نے کھاتا ہے حضور انہوں کچھ نہیں ہویا۔ ہن انسان دی فطرت جڑی چیز تو منع کیتا جاوے ادھر دی توجہ زیادہ ہوندی ہے، رغبت زیادہ ہوندی ہے، تے ارادہ تے آدم دا بھی سی میں کھا لواں، پر اللہ دے حکم دا ڈر سی کدھر او دی نافرمانی نہ ہو جائے۔ مگر جدو اما ہوا نے بھی سامنے کھادا نا، آدم علیہ السلام دا بھی ہن دل کرے میں بھی تھوڑا کھا ہی لواں، کھا ہی لواں۔ لو جی آدم علیہ السلام نے پھل کھا لیا، گندم سی، انجیر سی یا انگور سی، آدم نے کھا لیا۔ بعض لوگوں نے یہ بھی لکھا کہ ایک جڑا گندم دے دانے دے اندر لکیر ہے نا، اسے واسطے بھی کہ ادھا آدم نے کھادا سی تے ادھا ہوا نے کھادا سی، یہ درمیان جڑی گندم دے دانے دے لکیر ہے، اسے وجہ تو کہ اے پھل حضرت اما ہوا نے ادھا کھا لیا، حضرت آدم علیہ السلام نے ادھا کھا لیا۔ یاد رکھیے گا فعل الحکیم لا یخلو عن الحکمہ، حکیم دا کوئی کم حکمت تو خالی نہیں آندا۔ تسی نا سبحان اللہ گھر جا کے بولے آ جائے، صدقے جمع توڑی ٹھنڈی، جس موسم ٹھنڈا ہو گیا تساں بھی ٹھنڈے ہو گئے ہو۔ ویسے بھی سون بادو دے موسم چ اکثر چیزاں سلیاں ہو جاندی ہیں، روند نہ مارو تو چجو سبحان اللہ بولو بھائی۔ ایڈی حیرت وال میرے وال نہ ویکھو، میں تو انہوں اجے واقعہ سنا رہا ہوں، میں انشاءاللہ توڑے کوشش کروں گا کہ توڑے جس طرح دا مزاج ہے انج دی گفتگو ہوئے۔ فعل الحکیم لا یخلو عن الحکمہ، حکیم دا کوئی کم حکمت تو خالی۔ آدم علیہ السلام نے اللہ نے اگر پھل کھلایا ہے کوئی تے وجہ ہے سی نا، کوئی تے وجہ ہے سی نا۔ آدم علیہ السلام نے ہن شیطان دی حقیقت بھی واضح کرنے کے طرح دشمن ہے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں نیچان دی اشنائی کھولوں پھل کسے نہیں پایا کہ کرتے انگور چڑھایا کہ ہر گچھا زخم آیا۔ اللہ نے فرمایا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ نے فرمایا شیطان دے آنکھیں نہ لگے آج، اے تو اڈا کھلا دشمن ہے۔ میاں صاحب یہ ترجمہ جو فرما دینے، آپ فرما دینے نیچان دی بھائی نیچان دی اشنائی کھولو پھل کسے نہیں پایا ایک کرتے انگور چڑھایا ہر گچھا زخم آیا۔ میاں صاحب فرماتے نے اصلا نال یہ نیکی کریے او صدیاں نہیں بھلاندے تے نیچا نال
جے نیکی کریے تے کوڈی مل نہیں پاندے میاں صاحب زندہ میاں صاحب فرماندے نے نیچاں دی اشنائی کولوں پھل کسے نہیں پایا شیطان بظاہر تے آدم علیہ السلام دا دوست بن کے آیا نا انی لکما لمن الناصحین ناصح بن کے بڑا خیر خواہ بن کے آیا پر یاد رکھو نوجوانوں مسلمانوں اللہ نے قرآن مجید جو کھلا کھلا فرما دیتا ہے کہ انہو لکم عدو مبین اے تو ہاڈا دشمن ہے تے کھلا دشمن ہے ادھے تو بچ جایا جی شیطان کدے کدے انسان دا بڑا یار بن کے آوے گا گناہ نو بڑا سوار کے خوشبودار بنا کے انسان دے سامنے پیش کرے گا اللہ نے فرمایا کہ بچ جایا جے دے کلو بچ جایا جے کسے روپ جو بھی آوے بچ جایا جے ایک دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اپنے محل چرام فرما رہے اچانک آپ نے ستیاں کسی نے زور نہ ہلا کے آکھیا اٹھ امیر معاویہ فجر دی نماز دا ویلا ہو گیا اٹھ نماز جماعت نہ پڑھ لو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اٹھ کے اپنے سارے کمرے چ دیکھا کوئی نظر ہی نہیں آیا آپ حیران نے کہ میں نے کسی زور نہ ہلا کے جگایا یہ بھی آکھیا کہ اٹھ فجر دی نماز پڑھ لے آپ کمرے چ ڈھونڈ رہے تھے میں نے کنے جگایا آپ ڈھونڈتے ہیں جدو دروازے دے پیچھے دیکھا تے ایک انسان کھڑا ہے حیران ہو گئے کہ میں خلیفہ وہاں میں بادشاہ وہاں کون ہے جڑا میرے کمرے چلا دے اس ویلے آئے تے ایڈا میرا خیر خواہ کہ کہہ رہے اٹھ فجر دی نماز پڑھ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے ڈانٹ کے پوچھا دس تو کون ہے کہنے لگا جی میں توڑا بڑا خیر خواہ میں یار میں کہ جی اٹھ کے نماز پڑھو فجر دی ویلا ہو گیا ستے ہو آپ نے فرمایا پہلے دس تو کون ہے کہنے لگا میں شیطان حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے حیرت نہ بے کے فرمان لگے تو شیطان تے نماز دا حکم تو یار نہیں ہو سکتا کوئی تے وجہ ہے جڑا تو میں نماز واسطے جگا رہے ہیں تو تے نماز تو منع کرنے والا ہے تو تے انسانہ میں جنت تو دور کرنے والا ہے یہ آج تو ناصح بن کے نصیحت کرنے والا بن کے کیویں آگے 10 وجہ کی کہنے لگا نہیں جی نہیں کوئی وجہ نہیں میں نے تواڈے نال بڑا انس تے محبت ہے انسان نال میں چاہنا کہ بس بندہ جنت چ چلا جائے نماز پڑھے فرمایا نہ رب نے آکھیا انہ لکم عدو مبین یہ تواڈا دشمن ہے تو سجن نہیں ہو سکتا وجہ 10 نہیں تے میں اج تینوں ستون دے نال بن دیواں گا 10 میں نے کیوں جگائے اللہ نے رجا فرمایا انہو لکم عدو مبین پروردگار نے فرمایا دے جان سے چنائی ہے کھلا دشمن ہے جڑے پہلے امیر معاویہ نے ڈانٹ کے فرمایا میں تینوں ستون نال بن دیواں گا 10 میں نے کیوں جگایا کہنے لگا امیر معاویہ پچھلے ہفتے فجر دی نماز دا ویلا سی تسی ستے رہ گئے فجر دی نماز جماعت نال نہ پڑھ سکے تسی اے نہ روئے نہیں توبہ طائب کیتی اللہ نے فرشتیاں نو فرمایا امیر معاویہ دے نامہ اعمال دے اندر اے دے رونے دی وجہ تو 70 با جماعت نمازاں دا ثواب لکھ دیو اللہ نے تو انہوں 70 با جماعت نمازاں دا ثواب اس رون دی وجہ تو دے دیتا آج بھی جماعت میں تسی ستے ہو نئے ثواب سے جگایا ہے اٹھ کے نماز پڑھ لو ایکو نماز دے ثواب لو جی اٹھ کے رون لگ پہ رب پھر 70 نمازاں دا ثواب دے پتہ چلیا نیچان دی اشنائی کولوں پھل کسے نہیں پایا ککر تے انگور چڑھایا ہر گچھا زخم آیا جویں ککر دے کنڈیاں والے درخت تے بندہ انگوراں دی بیل سٹ دے تے کنڈیاں نال ہر
انگور دا گچھا ہی زخمی ہو جاندے اینجی بھیڑے بندے دی یاری ہوتی ہے میاں صاحب نے فرمایا برے بندے دی یاری لوکو جیویں دکان لوہاراں کپڑے پاویں کنج کنج بئیے چنگاں پین ہزاراں برے بندے دی یاری شیطان دی یاری انج جیویں بندہ لوہار دی پٹھی کول بیٹھ جائے بندہ سودا نہ بھی خریدے کوئی چیز نہ بھی بنواوے او دیاں چنگاریاں دے نال انسان دے کپڑے تے خراب ہو جاندے سڑ جاندے جل جاندے تے میاں صاحب فرماتے نے چنگے بندے دی یاری لوکو جویں دکان اتاراں سودا پاویں خرید نہ کریے ہلے آن ہزاراں فرماتے نے چنگے بندے دی یاری انج جویں عطر والے دی دکان ہے بندہ بیٹھ جائے عطر نہ بھی خریدے خوشبوئاں دے ہلے تے آندے ہی رہتے نا کوئی نہ کوئی فائدہ تے ہو ہی جاندا ہے اے برے بندے دی یاری والا حساب ہے اللہ فرمائے کہ لا تتبعوا خطوات الشیطان شیطان دی پیروی نہ کریا جے اے دے نال یاری نہ لایا جے ان شیطان نے آدم علیہ السلام نے آکھیا پھل کھا لو ہو سکتا میرے توڑے ذہن چ خیال آوے جی آدم علیہ السلام نہ ہی کھاندے تے آج ایسا بھی جنت ہی ہونا سے ہے نا کی سے جنہ کھاندے پر فعل الحکیم لا یخلو عن الحکمہ حکیم دا کوئی کم حکمت تو خالی نہیں ہوتا اللہ کریم نے آدم علیہ السلام نے اس ویلے بلا دیتا اللہ نے فرمایا فنسی لہو آدم علیہ السلام بھول گئے اے نہیں اللہ نے آکھیا نہ کلو گناہ ہویا اللہ نے فرمایا بھول گئے آدم نے یاد ہی نہ رہا کہ میں اپنے اللہ کو مشورہ لے لما اللہ نے پوچھ لما یا اللہ شیطان چاہتا میں کھا لما آدم علیہ السلام بھول گئے یاد رکھے جے میری تے دل بھول گناہ بن جاندی ہے اسی بھول جائیے گناہ بن جائے تے نبی بھول جان رحمتیں ہو جاندیاں نے آدم علیہ السلام بھول گئے آپ نے اس ویلے ممنوع شجرہ کھا لیا او پھل شجر ممنوع دا کھا لیا آدم علیہ السلام زمین تے آ گئے آدم دی بھولنا لینے کرمے ہو گئے آدم زمین تے آئے لکھاں نبی پیدا ہوئے لکھاں ولی پیدا ہو گئے نبیاں تے ولیاں دیاں بھلنا ہوئے انسان واسطے رحمت بن جاندیاں نے تیرے میرے آقا میدان بدر دے کیا دیاں دے حوالے دے نال وہی دا انتظار کرنا بھول گئے صحابہ نے مشورہ کر کے فیصلہ کر لیا فائدہ نہ گزریا نبی بھول جائے فائدہ ہی فائدے ہو جاندے نہیں وہ سارے قیدی مسلمان ہو گئے وہ سارے قیدی مسلمان ہو گئے اللہ دے کماں چ حکمت آئیں دیاں نے انہوں پتہ ہے کہ باپ تے بچے نو مار کے مدرسے بھیج دائیں باپ تے بچے نو پیسے دا چیزاں دا لالچ دے کے سکول بھیج دائیں پر اوہی بچہ عالم بن دے پھر فاضل بن جاندہ ہے بچہ تے لالچ آواز دے گیا پر علم دیاں دولتاں لے کے آ رہا اے او دیاں مردیاں نے کہ موسیٰ اگ لین جاندے نے وہی لے کے آندے موسیٰ علیہ السلام اگ لین جاندے نے وہی لے کے آندے نے او دیاں ہی حکمتاں نے کہ عمر فاروق میرے نبی دا سر لین آئے پر امیر المومنین حضرت عباس جگہ بدر دے اندر میرے نبی نو قتل کرنا واسطے آئے پر اسلام دی پشت پناہ بنے پتہ لگے اللہ دے کماں چ حکمت آئیں دیاں نے او دا کوئی کم حکمت خالی نہیں ہوندا آدم علیہ السلام بھول گئے آدم بھول گئے تائیوں زمین تے آئے لکھاں نبی پیدا ہوئے گرامی قدر رات اللہ نے آدم علیہ السلام نو بلا دیتا اوہی آدم علیہ السلام جنت رہ رہے سن تے آپ دے پیچھے پیچھے فرشتے پھر دے سن ایک دن عرض کی تھی یا اللہ کیوں پھر دے نہیں اللہ فرمایا تیری کنڈ چ محمد نور ہے اے میرے یار دے نور دی زیارت کر دینے عرض کی تھی یا اللہ پیچھے پیچھے پھر دینے اے نور میرے متھے چ رکھ دے میرے سامنے بہ کے دید کرن او نور آپ دی کنڈ پشت دے وچوں متھے تے آیا سارے فرشتے آدم دے متھے ول ویکھ کے نبی محمد دے نور دی زیارت کر دینے ایک دن عرض کی تھی یا اللہ او نور میرے چ وس دے سارے ویکھ دے نے میں کدے ویکھیا ہی نہیں عرض کی تھی یا اللہ مینوں بھی وکھا دے اللہ نے فرمایا آدم اپنے انگوٹھیاں ول ویکھ آدم نے انگوٹھیاں ول ویکھیا او نور پیشانی وچوں انگوٹھیاں دے ناخن چ ظاہر ہویا آدم نے محمد نور ویکھیا نہیں بولے سبحان اللہ اچھا بولو موتیاں علی سرکار
اب بیلی لوگ پوچھتے نا انگوٹھے چومنے کتھے لکھے میں دسنا کتھے لکھے آدم علیہ السلام نے جب انگوٹھے چ محمد عربی دا نور ویکھیا نا تے سبحان اللہ شیطان بھی انج چاہتا سی کہ میں آدم علیہ السلام نے انہاں دے مقام تو گرا دے ماں نیت یوں دی سی جنت چو کڑا پر انہوں کی پتہ سی کہ اللہ دے کمہ چکی حکمت ہے میں انہوں جنت چو کڑنا نکل بھی جان گے پر مرتبہ انہاں بلند ہو جائے گا کہ ایسے آدم چو لکھاں نبی تے ولی پیدا ہو جان گے اللہ دے کمہ چے حکمت ہوں دی آدم علیہ السلام نے جڑ ویلے گندم دا دانا کھا لیا او شجر ممنوع دا پھل کھایا آدم تے حوا دے جسم دو سے ویلے جنتی لباس اتر گیا جڑ ویلے جنتی لباس اتریا بے لباس بے پردہ ہو گئی آدم علیہ السلام تے حوا حیا نال دوڑ دے نہیں قریب درخت انجیر دا انجیر دے پتے اپنے جسم تے لپیٹ دے نہیں پردہ پہ کر دے نہیں حضرت مولا معین الدین کاشفی فرما دے نے او جنت دا لباس کیڑا سی حضرت مولا معین الدین کاشفی فرما دے نے آ جڑے انسان دے جسم دے ناخن نے اے اصل وچ جنتی لباس اے ناخنا دی طرح پورے جسم تے لباس سی جدوں اے اپنے پھل کھادا سارا لباس اتر گیا اللہ نے وہ لباس صرف انگلیاں تے رکھیا کہ جدوں انسان اپنے ناخن ویکھے گا انہوں جنت دے لباس دیاں یاداں ہون گیاں مولا کاشفی فرما دے نے اسے واسطے اج بھی انسان بڑا ہسدا ہوے بڑا خوش ہوے او بھی نگاہ جدوں اپنے ناخنا تے پیندے او غمگین ہو جاندا ہے انہاں جنت دیاں یاداں آ جاندیاں نے کیونکہ اے ناخن انسان دا جنتی لباس آدم علیہ السلام دا لباس اتر گیا انجیر دے درخت دے پتے اپنے جسم نال لپیٹ دے نے اما حوا بھی لپیٹ دیاں نے حیاواں آ رہیاں اس ویلے اللہ جلال چ آیا اللہ نے رشاد فرمایا فَأَذَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَ فِيهِ اللہ نے فرمایا شیطان نے بہکا دیتا فَأَذَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَ فِيهِ اگلی گل سنی اللہ فرمایا وَقُلْنَا اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا اتر جاؤ سارے زمین تے اتر وَقُلْنَا اهْبِطُوا نکل جو جنت کنو کنو فرمایا آدم علیہ السلام نے اما حوا شیطان نو سپ نو اور مور نو انہاں پنجاں نو اللہ نے سزا دیتی کہ آدم علیہ السلام تے بے لباس ہو گئے تے آدم نے فرمایا کہ جاؤ زمین تے ہن کما کے کھاؤ توجہ ہے مرد نو سزائے دیتی گئی کہ اگے تے جنت دے باغ تے میوے کھا رہا سا نا پھل ہن کما کے کھا اے مرد نو سزا عورت نو سزائے ملی کہ حیض نفاس حمل دی تکلیف انسان دی نالو مرد دے نالو انسان عرض دی عقل ادھی وراثت وچ ادھا حصہ یعنی عورت جسمانی تے معاشرتی تکلیفاں اللہ نے وارد فرما دیتی ہیں شیطان دا چہرہ مسخ کر دیتا سیاہ چہرہ ہو گیا مور دے اللہ نے پاؤں کالے کر دیتے اج بھی اسے واسطے جدو مور نچدا ہے مگر جدو دی نظر پیراں وال پیندی ہے تے اج بھی ایڈے ایڈے موٹے اتھرو دے رکھ دے پیر مسخ کر دیتے گئے سپ دے اللہ کریم نے اے اونٹ دی طرح بڑا سی اللہ کریم نے انہوں فرمایا کہ تو ہن پاؤں دے چھین لے لتاں چھین لئیاں واپس لے لئیاں فرمایا زمین تے رنگیا کر پیٹ دے بال چلیا کر مٹی کھا رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ اور ارشاد فرمایا وَقُلْ نَهْبِطُوا مِنْهَا جَمِيعًا وَقُلْ نَهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ جاؤ تسی ایک دوجے دے دشمن بن جاؤ ایک دوجے دے بازیں دے دشمن یہ نہیں فرمایا سارے دشمن نہیں فرمایا بازیں دے دشمن وَقُلْ نَهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ سپ انسان دا دشمن ہے انسان سپ دا دشمن ہے شیطان سپ دا دشمن ہے سپ مور دا دشمن ہے مور شیطان دا دشمن ہے
تے مرد تے بیوی آپس چ پیار کر دینا، اے نہیں دشمن، کیونکہ اللہ نے یہ نہیں سی فرمایا کہ سارے دشمن، فرمایا بعضیں دے دشمن ہو جاؤ۔ انسان نہ پیار کر دے، مگر مور شیطان سپ دا دشمن، سپ انسان دا دشمن، انسان سپ دا دشمن، بعضکم لبعض عدو۔ اسے واسطے کافر نہ پیار کردا، مومن نہ پیار کردا، پر مومن کافر تو نفرت کردا، کافر مومن تو نفرت کردا، بعض نہ پیار کردے نے تے بعض دے دشمن بن گئے۔ اللہ فرما اتر جو زمین تے، حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ، پیر باہو نے نا اے اترن والا جڑا زمین تے اترن والا منظر سی نا اپنی رنگ پیش فرمایا۔ لے چلنا پیر باہو دے دربار تے، چلو ہن آخری واری سبحان اللہ بولو بھائی۔ حضرت پیر باہو فرماتے نے بن چلایا طرف زمین دے، عرشوں فرش ٹکایا، وہ گھر تھی ملیا اے دیس نکالا، اساں لکھے آئی جھولی پایا، وہ چھڑنی دنیا نینا کر جیڑا، ساڈا اگئی دل گھبرایا، وہ چھڑنی دنیا نینا کر جیڑا، ساڈا اگئی دل گھبرایا، وہ اسی پردیسی ساڈا وطن دراڈا، باہو دم دم غم سوایا۔ پیر باہو فرماندے نے بن چلایا طرف زمین دے، عرشوں فرش ٹکایا، فرماندے نے ساڈا انہوں دل نہیں سی کردا، سانو تے بن کے زمین تے لیاندا گیا۔ آدم دی پشت وچ سانا اسی سارے ہی آئے نا، وَقُلْ نَهْبِطُوا مِنْهَا، فرمایا اتر جو سارے، بن چلایا طرف زمین دے، عرشوں فرش ٹکایا ہو، گھر تھی ملیا دیس نکالا، ہاں گھر تے ہوئی ہے نا، گھر تھی ملیا دیس نکالا، اساں لکھے جولی پایا ہو۔ آپ ارشاد فرما دنے چھڑنی دنیا نہ کر جھیڑا، ساڈا اگے ہی دل گھبرایا ہو۔ فرما دنے جا نہیں دنیا میرے نیڑے نہ، ساڈا تے اگے ہی دل بڑا گھبرایا ہے۔ کیوں؟ اسی پردیسی، ہاں ایتھے پردیسی ہے نا، اسی پردیسی ساڈا وطن دراڈا، باہو دم دم غم سوایا ہو، چھڑنی دنیا نہ کر جیڑا، ساڈا اگے دل گھبرایا ہو۔ اللہ تعالیٰ حاضری قبول فرمائے۔ اگلے جمعہ المبارک نو اتھوئی گل شروع کرا کے